واہ بھئی واہ، تیرا خیر، واہ۔ عروت نے تاں بھئی کمال کر دتی اج۔ اوئے ہوئے ہوئے، ہیں؟ ہائے، ہائے، ہائے۔ واہ بھئی واہ، محبتاں پھیل رہیاں جی۔ مقدس کول رہیا نہیں جا رہیا، کہہ رہی کہ میں چیزاں دیکھ لواں۔ ہیں مقدس، میں تاں سویرے کھول لئی۔ نہیں۔ اچھا۔ ہنے کھولی۔ اچھا، چلو جی، کھولو فیر، بسم اللہ کرو۔ چیزاں کھول، نال مینوں وی دس کیہڑی کیہڑی چیز ہے تے ایتھے رکھی جا۔ اسی سادہ جیہے دیسی جیہے بندے آں، منٹ لا کھول اک اک چیز، انشاءاللہ تسی ساڈے نال رہنا۔ چلو جی، ماشاءاللہ۔ چلو جی، بسم اللہ کر دو۔ ہاں، ایہہ کی ہے جی؟ ایہہ دساں جی، ایہہ کی ہے؟ Milk container. کی ہے؟ Milk container. Milk container? ہاں، چمچ۔ کیا بات ہے۔ توں ایہدے چ لال مرچاں نہ پا لئیں، تیری مہربانی۔ نہیں پاؤندی۔ دادے نوں چھیڑنا نہیں، کچھ نہیں کرنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے ماشاءاللہ جی انجیکشن لگنا سی، اوہ وی لگ گیا وا۔ ذہنی سکون ہو گیا۔ السلام علیکم میری یوٹیوب فیملی، کیونکہ سوچ رہے سی اج میں جانا سی جی سول ہاسپٹل، جا کے کہنا سی جی بچی ساڈی نوں انجیکشن نہیں لگا۔ تے اللہ دا شکر ہے جی، گھر ہی آ کے لا گئے۔ ڈراپ پہلے صبح دے ٹائم آئے سی اوہ ڈراپ والے، جنہاں نے ڈراپ قطرے پلاؤندے۔ اچھا۔ اوہناں نے کہیا سیگا تے اوہ کہندے کہ نا تسی جا کے سرکاری جا کے لوایا۔ تے اوہ آ کے دیکھ لاں۔ چلو، اللہ دا شکر ہے، ایہہ کم وی ہو گیا۔ ہاں۔ ہن جیہڑا اگلا انجیکشن، اوہ کہہ رہے نیں 45 دناں بعد لگنا۔ تے ایتھے ہتھ ہتھ نہیں لانا، ٹھیک ہے؟ ہاں۔ السلام علیکم امی جان۔ وعلیکم السلام۔ اتے منہ کر لو، اکھاں اتے کر لو۔ واہ امی جان واہ، کیا بات ہے۔ میری ماں جنت جیہڑی نا بڑی خوش مزاج ہے۔ واہ جی واہ۔ کھانا دے دتا تینوں باجی نے؟ ہن اس طرح ہے کہ اسی لے آنے آں اپنے واسطے۔ کی؟ کی بھل گئے؟ کمنٹ نہیں راتی پڑھیا سی کہ بچے جھولی لے کے۔ ہاں، کمنٹ سانوں جی راتی اک سسٹر نے کیتا سی، اک دو نے، کہ جدوں کھانا کھانا نا تے بچہ گود ہی لے کے کھانا، بچہ صبر والا ہوندا ہے، ہیں امی؟ تے ہن میں لے چلنا چٹے چنے، اسی بناواں گے اپنے واسطے چنے تے توں کھا لے ایہہ جی۔ اگر اسی چنے نہ بنائے تے فیر ایہہ سالن 2 دن ختم ہو جانا، فیر سالن اوکھا لینا پینا، گوشت نہیں لبھنا۔ ٹھیک ہے نا؟ مطلب ایہہ ہے کہ جھوٹے دے جھوٹے۔ ماشاءاللہ جی، دھپ نکلی ہوئی سی تے میں چھوٹی نوں لے کے میں کہیا دھپ لوانی آں، تے ناشتہ وغیرہ کر لیا سیگا۔ تے ہن جیہڑا نا دوپہر دے کھانے the time ہو گیا وا تے ناشتے اوہدے واسطے نا مصالحہ جیہڑا ختم ہویا تے سبزی والا وی آیا۔ سبزی لے لینے آں، سبزی لے لینے، لیکن ان مصالحہ۔ اچھا، مصالحہ لینا صرف؟ ہاں جی۔ تے ایہہ جی شہزادی نے جی سانوں سون نہیں دتا اج، یعنی کہ جیہڑی رات گزری ہے نا، پوری رات نہیں سون دتا۔ اچھا، مکی ٹماٹر لینے؟ ہاں۔ تے مرچاں؟ ٹماٹر، لہسن تے ہری مرچاں، دھنیا۔ اچھا، ٹماٹر، لہسن، ہری مرچاں، دھنیا۔ ایہہ مصالحہ ہانڈی دا لینا۔ اوکے ہو گیا۔ سبزی تاں ماشاءاللہ، مصالحہ مسولہ تاں سوہنا آ گیا۔ 1.5 کلو ٹماٹر ہیگے 100 دے، ہیں؟ تے آہ لہسن دی تن گوٹیاں لئیاں، دھنیا لیا، دھنیا اوہ کہندا آہ ہی صحیح، سوہنا دھنیا۔ صحیح۔ ایہہ چنیاں چ پا لواں گے، ہیں؟ دھنیا تے مرچاں نہیں لبھیاں، مرچاں تاں پئیاں ہونیاں اپنے گھرے کچھ نہ کچھ۔ چنے بھے دتے ہوئے؟ اسی پکان لگے آں اج چنے چٹے۔ مقدس دی تاں یخنی ہے، لیکن ساڈے واسطے، میرے امی واسطے۔ مقدس، توں وی ایہہ کھا ہی سکنی ہے چٹے چنے۔ ہاں جی۔ شوربے آپاں کیہڑی لال مرچ پائی دی؟ ہاں جی، صحیح۔ ہاں، باقی تینوں پنجیاں دا شوربا وی بنا کے دیاں گے، مرغیاں دے پنجے، اوہ بڑے طاقتور ہوندے۔ مفت دیاں خدمتاں ہو رہیاں ہیں۔ تے جی اسی جی اج شروع کرن لگے آں بی بی the, اپنی شہزادی دا سر بٹھان دا انتظام۔ سامان سمون لے آئے آں۔ تے ہن انشاءاللہ تعالیٰ جی تہاڈے نال شیئر کردے آں کہ کس طرح سر بٹھانا بچے دا، بچی دا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بھائی بھابی وی آ گئے۔ السلام علیکم۔ واہ جی واہ، ایہہ کی لے؟ اوہ ہو، واہ وی واہ جی، پوری پارٹی ہو گئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واہ بھئی واہ، تیرا خیر، واہ۔ عروت نے تاں بھئی کمال کر دتی اج۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میرے سارا، سارا۔ سارا تیرا ہے۔ واہ، عروت دی کمپلیناں آ رہیاں سی کہ آپ پیسے صرف اسی لگائے آں تے سامان سارا۔ وعلیکم السلام۔ عروت دی جی کمپلیناں آ رہی ہیں کہ بھائی عروت کو لے کے آئے ویڈیو میں۔ میں کہیا کی حال بے بے؟ لے جی، ماں تاں چمی جا رہی وڈے پت نوں۔ ہیں؟ ہائے، ہائے، ہائے۔ واہ بھئی واہ۔ محبتاں پھیل رہیاں نیں الحمدللہ جی۔ ساڈی چھوٹی جی فیملی، شکر الحمدللہ، بہت خوش۔ اللہ خوش رکھے جی باقی ساریاں نوں وی۔ ماشاءاللہ۔ او لے بھئی، آ میں چیک کراں، کرسیاں لے آواں۔ پہلی دفعہ روئی ہے۔ ایہہ راتی ساری رات روئی ہے جی۔ ایہنے سانوں سون نہیں دتی، غلط فہمی چ رہ گیا سی، سمجھیا بھئی ایہدے پیٹ درد ہے۔ فیر اوہ کال کول جیہڑے قطرے نہیں سی ڈاکٹر نے دسے، فیر راتی اوہ دو پلائے، فیر وی چپ کوئی نہ کرے۔ مقدس جیہڑی ہیگی بڑی پریشان، میں وی، ماں وی، اسی سمجھیا ایہدے پیٹ چ درد ہے۔ لیکن ایہہ سمجھ بعد چ آئی کہ ایہنوں بھکھ لگی ہے۔ فیر ایہنے دوجا ددھ پلایا، ڈبے والا۔ نہیں، ددھ پلاندے رہے آں، کافی ددھ پلایا، لیکن فیر جی دو فیڈر نے ددھ دے پلائے تے فیر جا کے ستی ہے، فجر ٹائم ستی ہے تے جا ہن گھنٹہ کو پہلے اٹھی ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اے ماشاءاللہ۔ اے ماشاءاللہ، بڑے پاپا آ گئے، بڑی مما تے بڑے پاپا۔ دھیان سے، دھیان سے، دھیان سے، دھیان سے۔ میں کرسیاں لے آواں مقدس، اے چک لا۔ آ ٹوپیاں شوپیاں توں چک لا تے۔ رونق آ گئی، رونق، رونق۔ رونق آ گئی، رونق۔ ماشاءاللہ جی، بیبی دا سامان آیا وا تے لے کے کون آئے؟ بھائی تے آپی، تے یعنی کہ چھوٹی دے بڑے مما پاپا۔ تے جیہڑی پسند چیزاں دی نا بچیاں دی ہے، تے بچے بڑے شوق نال تیار کر کے لے کے آئے کہ اسی اپنی چھوٹی بھین واسطے لے کے آئے آں۔ ہاں، بڑا خوبصورت، یعنی ایہدے وچ ہے کی کی، ہن ایہہ کھولاں گے انشاءاللہ جی تھوڑی دیر تک۔ یعنی کہ سامان تاں کافی ہے، ہن مینوں تے انہاں چیزاں دے نام ہی نہیں آندے، وچ پتہ نہیں کی کی پایا، کیونکہ عروت نوں بہت پتہ زیادہ تے مومن نوں۔ انہاں نے پسند کیتی تے بھائی تے بھابی ہوراں نے پرچیز کیتے۔ پیسے وڈیاں دے لگے تے پسند بچیاں دی۔ کہ تہاڈی پاکٹ منی دے؟ مما پاپا دتے؟ ہاں، کچھ کچھ ہم نے بنائے تھے۔ اچھا، یعنی کہ بچیاں نوں شوق سی۔ ایویں ہن نمبر بنان لگی۔ اپنا بھی تو پھر بندے نے تھوڑا سا اتنی زیادہ ڈالنا چاہیے۔ یہ گھر میں تھی، ہاں۔ شاپنگ ساری ہم کر کے آئے ہیں، لیکن اچھا۔ بچوں نے بتایا، مما یہ چیزیں نہیں ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ ادھر آ جاؤ بےبے، ایتھے چارپائی تے۔ دیکھو یہ مومن کتنا پیارا۔ مومن ماشاءاللہ جی آندے ہی اپنی بھین نوں لے کے بہہ گیا گود۔ تے ایہہ جی انشاءاللہ ہن تھوڑی دیر تک کھولنے آں، کیونکہ ہن چائے پانی دا بندوبست کر رہے آں بھائی ہوراں واسطے، تے فیر جیہڑا انشاءاللہ باقی تہاڈے نال شیئر کراں گے چیزاں۔ ماشاءاللہ جی، گلاباں دا دستہ۔ یہ کیا ہے؟ واہ بھائی واہ، بڑا سٹائل پسند کیا ہے تم نے، ہیں؟ ماشاءاللہ جی، تائی، تائے، یعنی کہ بھائی بھابی واسطے چاہ وی آ گئی۔ چل کوئی نہیں، مقدس کہندی ہے میں خوش ہی نہیں، میں کہیا چل اوتھے رکھ دے میز تے۔ نہیں بھئی، میں تے چیز پسند نہیں کردی ہجے۔ جوس نیانے واسطے کہندی۔ بچیاں دا جوس تاں پہلے نظر۔ نہیں، نہیں، ٹھنڈا نہیں، کچھ نہیں ہوندا۔ مقدس، ہنے توں رہن دیندی کملی۔ چل، مومن پکڑ کے رکھو چچی سے۔ تسی انی محبت دکھائی تے اسی لے جانے۔ ٹھیک ہے۔ ہاں۔ پتہ کی تینوں، ایہہ وی مہینہ آرام کر لے، ریسٹ کر لے، فیر بعد چ توں ہی کملے کم کرنا۔ ہاں۔ ایہہ ہے کہ نہیں، میں ہی جانا، چلو۔ اوہ مقدس دا خوشی دا اظہار کر رہی ہے۔ اللہ تعالیٰ پھر۔ اگے کرسی کر لو لالا جی۔ بیٹے لو۔ مومن جوس پی لو۔ مومن کو جوس پی لو۔ مومن تم نے نہیں، چلو کوئی بات نہیں۔ نہیں، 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 نہیں۔ نہیں، یہ دوسرا ہے۔ ایہنوں ٹونسلز نیں میرے خیال ہے نا، ٹونسلز دی وجہ توں بھائی منع کر رہے ہیں۔ اس کو ٹونسلز یہ فروٹ کیک کھا لو، ساتھ سے تھوڑی سی چائے پی لو۔ ہاں، ٹونسلز کی وجہ سے بیٹا ڈیڈی منع کر رہے ہیں۔ بیٹا تم چائے پی لو، چائے پی لو، مشکل نہیں۔ بچہ تو پریشان ہو گیا۔ چل پکڑ لے بیٹا۔ لے لو بیٹا۔ چلو جی، میرے واسطے بھی چائے آ گئی، thank you. کھاؤ، کھاؤ نہیں کرنی۔ مومن، وہ پانی کدھر رکھا ہے؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہن جی بھائی ہوراں نے چائے شائے پی لئی ہے تے ہن جیہڑا جی مقدس کول رہیا نہیں جا رہیا، کہہ رہی کہ میں چیزاں دیکھ لواں۔ ہیں مقدس، میں تاں سویرے کھولنے۔ نہیں۔ اچھا۔ ہنے کھولنی۔ اچھا، چلو جی کھولو فیر، بسم اللہ کرو۔ چیزاں کھول، نال مینوں وی دس کیہڑی کیہڑی چیز ہے تے ایتھے رکھی جا۔ جیہڑی چیز سمجھ نہ آئی، بھابی نال ہی نیں بےبے، پچھ لواں گے۔ کوئی ایسی چیز ہے ہی نہیں جیہڑی۔ اسی سادہ جیہے دیسی جیہے بندے آں، منٹ لا کھول۔ سب توں پہلے تے ماشاءاللہ جی تازہ گلاب دے پھل کڈے سوہنے نیں۔ بہت پیارے نیں، یقین کر۔ پہلے نرسری چ جا کے میں خود پھل لین گئی سی نا، اج مینوں دیکھو اپنے پورا گلدستہ دتا۔ اوہ توں اک لے آندی سی، تے پورا دستہ ہی آ گیا، گلدستہ۔ لو جی، تہاڈے نال یوٹیوب فیملی شیئر کرنے آں اک اک چیز، انشاءاللہ تسی ساڈے نال رہنا۔ چلو جی، ماشاءاللہ۔ چلو جی، بسم اللہ کر دو۔ ہاں، ایہہ کی ہے جی؟ یہ ہے جی فیڈر کور۔ اچھا، فیڈر کور ہے، ایہنوں کھول تاں سہی نا، پتہ تاں لگے کداں دا۔ پورا تسلی۔ نہیں، نہیں، مٹھو، نہیں، تسلی نال پتہ ہونا چاہیدا ہے۔ اچھا، واہ جی واہ، ایہدے نال یعنی کہ فیڈر گرمی چ وی گرم نہیں ہوئے گا، سردی چ ٹھنڈا نہیں ہوئے گا۔ نالے نظر ایندا فیڈر اتے بیبی we بنیا ہے۔ واہ بھائی واہ۔ پنک کلر میں لیا ہے۔ ماشاءاللہ، پنک کلر اپنی گڑیا نوں ویسے ہی بڑا پیارا لگدا۔ چل، ایہہ شاپر ایہہ پا دے، اگلی چیز کھول۔ کھلونا وی آ گیا وا کھیلن واسطے۔ ہاں، ایہہ توں لاہ کے کھیلن لگ جانا۔ سیکنڈ۔ ہاں جی، بسم اللہ۔ ایہہ کی ہے؟ آپ کے لیے مقدس۔ ایہہ کی اے جی؟ ہاں، یہ ادھر بالوں میں لگانے کے لیے ہے۔ Hair care. اچھا، اچھا، بالاں واسطے۔ ہاں جی۔ مہینہ ہو گیا نہاتی نہیں، اج لا کے اونج ای خراب ہو جانا۔ ہاں، یہ ہر کلر میں نا۔ چل کوئی نہیں، رکھ دے۔ ہاں، اس لیے نا۔ واہ جی واہ، ایہہ وی خوبصورت اے ماشاءاللہ۔ مینوں وی دکھایا کر نا، آپ ای کلا نہ دیکھی جا۔ ٹھیک اے، بیبی واسطے۔ واؤ، آہ کی اے؟ ایہہ کی اے؟ ایہناں دا کی مقصد اے؟ کوئی پتہ وی تاں لگے۔ ٹوائز ہیں چھوٹے کھیلنے کے لیے۔ اچھا، ٹوائز یعنی کہ کھلونے۔ ہاں۔ اچھا، ماشاءاللہ، زبردست۔ ایہہ جدوں تھوڑی جیہی بڑی ہوئے گی، اودوں ای دین تے فائدہ، ہن تاں۔ ہاں، جب وہ روئے گی نا تو۔ اچھا، جدوں رونا اودوں دینا۔ ہاں، وہ کریں گے نا۔ صحیح ہو گیا۔ جی، ماشاءاللہ علی کیپ۔ ماشاءاللہ، بڑی پیاری کیپ اے جی، سب توں مہنگی اور ودھیا چیز۔ ہاں۔ ماشاءاللہ، اتے لکھیا۔ اور وائٹ کلر میرا فیورٹ کلر ہے، وائٹ پنک۔ ہاں۔ ہاں جی، اس لیے۔ واہ جی واہ، ایہہ میرے لیے؟ ہاں جی۔ اچھا جی، ایہہ میں کھیلیا کروں گا۔ جب آپ کو بلانا ہوگا تو مگر انج انج کرے گی تو میں آ جاواں گا، مینوں پتہ لگ جائے گا مینوں آواز دے رہے ہیں۔ ہاں۔ تے آہ چوڑیاں جی، ایہہ تیرے واسطے۔ ہاں، اوہی تاں میں کہہ رہیا۔ بہت پیاری ہے ماشاءاللہ۔ لو جی، اگلی چیز کھول۔ سامان کافی سارا تھلے اتے جڑیا ہویا اے۔ ہاں جی۔ میری شے وی ہونی اے باپ۔ اینڈ تے ہے سب۔ اچھا، میری چیز اینڈ تے ہے، لگ جاندا پتہ کی اے۔ دسیا نہیں، ایہنے وی سسپینس رکھیا ہویا اے۔ ایہہ کی اے؟ نا، پیمپر کے اندر ڈالتے ہیں شیٹ وغیرہ، اس سے پیمپر نا گندا نہیں ہوتا۔ اچھا، پیمپر شیٹ ہو گئی۔ ماشاءاللہ۔ یہ وائپس ہیں۔ میں نے اچھا، وائپس لے۔ وائپس زیادہ تسی کل دے جاندے سامان، کل وائپس لے آندے، میرا چلو 200 تاں بچ ای جاندا۔ یہ 2-3 دن، 2 دن بھی نہیں یوز ہوتے کیونکہ وائپس زیادہ یوز ہوتے ہیں نا۔ اوہی نا میں کہہ رہیا بھئی کل تسی دے جاندے تے وائپس میں نہ خریددا۔ چلو ماشاءاللہ جی، بہت پیارا ایندا تاں لاک وی اچھا اے، خوبصورت اے۔ واؤ۔ یہ ہے بیبی کی کٹ۔ Baby kit. سارا اس کا مینیکیور، پیڈیکیور، سب کچھ۔ مینیکیور اوہ کی ہوندا؟ جیہڑا توں کدی نہیں کروایا۔ نہیں، میں مثلاً اس کے اندر سارا کچھ۔ ناخن شاخن کٹن واسطے۔ مقدس کو نا بہت ایزی رہ جائے گا نا۔ ہاں۔ چلو، ایہہ کڈھے نا باہر۔ کیونکہ اکثر بچوں کے نا اچھا، ایہہ ہو گئی۔ بہت مشکل ہوتی ہے۔ اچھا، بچیاں دے۔ کٹن واسطے۔ ایہہ ناخن کٹن واسطے سارا جی سامان اے، باکس۔ نیل کٹر اے، چوسنی لے۔ مقدس، اینوں پہلے آپ چیک کر لئیں، ہیں۔ جیویں اک سسٹر نے کمنٹ کیتا سی کہ بھائی چائے مقدس نوں دین توں پہلے آپ پیندے چیک کر لے۔ ہاں، ادھر دیکھیں، مومن کہہ رہا ہے جو لاسٹ والا ہے نا برش، وہ چاچو کے لیے۔ اچھا۔ برش نہیں، چوسنی چاچو کی ہے۔ چوسنی میری ہے؟ ہاں جی۔ بڑا چلاک ہے یار توں۔ دوسرے صاف۔ ہاں جی، زبان کے لیے بھی۔ اچھا، واہ جی۔ مطلب اس میں سارا یعنی کہ تھوڑا ایڈوانس چیزاں نیں جیہڑیاں اسی دیکھیاں ای نہیں پہلے، میں ایہہ دیکھی ای نہیں۔ پتہ نہیں مقدس دا اللہ جانے دیکھیاں کہ نہیں۔ میں دیکھی سی۔ توں وی ویڈیو چ دیکھی اے، روز ویڈیو ای دیکھدی سی۔ ہاں جی، ایہہ دساں جی، ایہہ کی اے؟ Milk container. کی اے؟ Milk container. Milk container? ہاں جی، وہ کی یہ دودھ کے لیے ڈبہ ہے۔ خشک دودھ ہو یعنی۔ اس دن میں دیکھ رہی تھی نا، میں نے دودھ ڈالا تھا تو میرے ادھر سے ملا نہیں مجھے نا، تو پھر اچھا، اوہ سادہ جیہا ڈبے چ پایا سی آپاں۔ ہاں جی۔ یعنی کہ ویری گڈ، بہت اچھا۔ واؤ۔ چمچ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ پورا سیٹ۔ ایہہ تاں، ایہدی سیفٹی بڑی اے، یعنی کہ ڈلھن والا وی کم نہیں ہے ایہدا۔ ہاں، ایسے ہی۔ واہ جی واہ، زبردست۔ ادھر دودھ آ گیا، ادھر چمچ۔ کیا بات ہے۔ توں ایہدے چ لال مرچاں نہ پا لئیں، تیری مہربانی۔ نہیں پاندی۔ واہ۔ فیس ٹاول میرا کہ تیرا کہ بیبی دا؟ بیبی دا۔ بیبی دا، سافٹ ہے۔ اک گڈ۔ ٹاول عمران دا وا، تیرے واسطے صرف اک ٹاول ای لیا وا۔ بس۔ نہیں، نہیں، بیبی واسطے۔ راہ نہیں لبھ رہیا۔ ہاں جی۔ ایہہ بیبی بیگ۔ یہ کھول کے بیبی دا ڈریس۔ ایہہ کھول نا بھلا۔ کھولیں۔ واہ جی واہ، سوٹ ہے جی بچی دا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ، یہ دیکھیں شہزادی دی۔ شہزادی دا پینٹ۔ جی۔ ماشاءاللہ۔ بہت پیارا۔ زبردست ہو گیا، گڈ ہو گیا۔ اور ایہہ لے وی مقدس سویرے ایہہ پوا دے، ہیں؟ ہجے نہیں آنا۔ اچھا، کوئی مہینہ کو ٹھہر کے پوا دے۔ نہیں، اسی ون سائز ہے نا، تاکہ تھوڑا اگلے 2-4 دن، کیونکہ چھوٹے ہن تو سائز بہت نیں کپڑے۔ ہاں جی۔ ہاں۔ نہیں، اک دوسرا ہے 130۔ اچھا، ہور 0۔ اچھا، امی تسی وی دیکھ رہے ہو؟ مینوں دسنا تسی وی، میں وی ویکھ رہی ہاں۔ ماں جی، تہانوں کوئی سمجھ آ رہی ہے؟ لے، امی نوں دکھاؤ جی۔ نائس ہے ماں جی۔ نائس ہے امی؟ صحیح، بڑا سوہنا۔ ماں۔ چلو جی، چھیتی کر، میری شاید تھلے ہے گی، فیر مینوں اپنی چیز دی آہر لگے ہے کہ اوہ وی دکھا دے یار۔ ایہہ وی سوٹ ہے، ایہہ وی کھول کے دکھا نا، ماشاءاللہ سوہنا۔ ہاں، ایہہ پٹی کھولنا اس طرح۔ ایہہ ٹیپ لگی۔ ٹیپ لگی ہے۔ سوٹ وچوں کڈھ، ماشاءاللہ، ایہہ سوٹ وی پیارا ہیگا، بہت خوبصورت ہے۔ ایہہ وی پنک میرے خیال نال کلر تے نظر آ رہیا ہے، ہے نا؟ مینوں پنک کیونکہ پنک اوہنوں ویسے گڑیا نوں وی اچھا لگدا، تسی پایا سی جیہڑا پہلے دن۔ ہاں، ماشاءاللہ، ایہہ سوٹ بہت پیارا ہے، کپڑا وی بہت آؤٹ کلاس ہے۔ ہاں۔ واہ، گڈ ہو گیا جی، واہ۔ ڈیسنٹ لک تے ڈیسنٹ کلر تے ڈیسنٹ سٹف۔ میری خواہش وی سیگی۔ اچھا، تیری خواہش سی؟ ایہدا مطلب ہے بے بے نوں خواہش دا پتہ سی، تیری پوری کرتی۔ میں اس کی جگہ بھی یہ لینے لگی تھی، لیکن آپ کے بھائی نے بولا کہ نہیں، ایک پینٹی بھی ساتھ لے لو۔ ابھی اچھا وا، ابھی دونوں اچھے، بہت پیارے۔ صحیح، صحیح۔ واؤ، سب توں یعنی کہ یونیک چیز جیہڑی ہے نا، جتی۔ اور اس میں پورے بھی آ جائیں گے، مزے کی بات ہے۔ ہاں، پورے کھولیں، ایہہ کھولیں، کھولیں۔ ہاں، ایتھوں ہی کھولنا نا۔ اک پیر کڈھ لے وچ، ٹیپ لگی ہے۔ تہاڈے کالے کالے ہتھ نوں لگیا۔ ہتھ میرے کالے، اس واسطے تاں۔ دیکھو جی ماشاءاللہ کنا پیارا شوز ہے قسم نال۔ اوئے ہوئے۔ یہ بیٹا شوز ہے۔ واہ، یہ تو بھی پہن۔ فٹ آ جائے گا۔ میرے نہیں، تیرے آ جائے گا۔ نیکسٹ۔ واہ جی واہ، یہ بھی فیس ٹاول ہو گیا، یعنی یہ بھی نرم ہیگا۔ یہ نرم ہیگا، صحیح نے۔ یہ مقدس کی۔ اچھا، آ تیری مقدس، ایہہ کی ہے؟ کاپی پینسل، اس لکھائی سکھنی ہے ایہدے نال؟ نہیں، نہیں، یہ پینسلیں ہیں۔ یعنی کہ لپسٹک ہے، اوہ اکھاں تے الائنمنٹ جیہی کردے جیہڑیاں عورتاں، لپ لائنر۔ چھوٹی کیچر۔ یہ چیزیں مقدس کی ہیں، یہ بیبی کی ہیں۔ ہاں، تو میری شے نظر نہیں ہے۔ یہ آپ کی ہے۔ سب سے۔ ہاں، بس ایہی۔ ایہہ جی کیہڑی چیز ہے؟ سب توں جی ہن دیکھیے۔ ایہہ میری ہے۔ لے، ایویں مینوں تسی کنفیوز کیتا ہویا سی، میں ایویں خوش سی کہ میں کہیا چلو میری کوئی ٹوپی شوپی ہوئے گی اک ادھی۔ تہاڈے واسطے وی کیوں نہیں آ گئی۔ اچھا، مزے دی گل ہے کہ ٹوکری ایکسٹرا لئی ہے، میں ایہی سوچ کے لئی سی بھئی عمران نوں دواں گی۔ اچھا، ایہدے چ میں وڑ کے سوں گیا کراں۔ ایہہ چ کوڑا شوڑا سٹ کے آ جانا۔ ایہہ تیرے واسطے سوہنے۔ اور مزے دی گل، اسی ایہہ لئی، سارا سامان اسی مال توں لیا وا، ایہہ ریڑھی توں لئی۔ اچھا۔ ایہہ سپیشل تیرے واسطے لئی۔ چلو، thank you جی، بہت بہت شکریہ۔ بہت بہت شکریہ، ساری چیزاں بہت ماشاءاللہ بہت پیاری۔ لو جی، تیری خواہش بھی پوری ہو گئی اور ماشاءاللہ جی، سامان بہت خوبصورت ہے اور بہت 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 محبت دا اور پیار دا اور اظہار ہے بھائی بھابی ہوراں دا۔ ویسے تو ظاہری بات ہے، انشاءاللہ اللہ اس کی زندگی کرے، جب تک وہ ہے تو ہر موڑ پہ، جیسے جیسے بڑی ہوگی، اس کی ہر چیز اسے ملے گی انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ یہ ہماری چھوٹی سی محبت تھی جو میں نے سوچا شروع میں دے دینی چاہیے۔ اوکے ہو گیا جی۔ لے، جزاک اللہ نہیں بولا، پیزا پارٹی دے۔ اچھا سر، پیزا پارٹی بھی کر لینے ہیں، ٹینشن کیوں لیندے ہو پتر؟ کوئی بات نہیں۔ پیزا پارٹی بھی کریں گے ہم۔ چھوٹا سا نیل کٹر۔ ایہہ نیل کٹر ہے؟ یعنی کہ ایہدے نال کٹے وی جان گے یا ویسے ڈیزائن ڈیزون بنیا ہے؟ نہیں، نہیں، نہیں۔ اچھا، کٹے جان گے ناخن؟ پوری کٹ اکثر۔ یعنی کہ یوز ایہہ کردے آ لوک۔ نہیں، نہیں، اکثر لوک نا بچیاں دے ناخن کچے کٹ دیندے آ۔ اچھا۔ الحمدللہ جی، سارا سامان چک لیا کیونکہ ہن سورج غروب ہو رہیا تے بچے چلے گئے، ہن ٹیوشن جانا سی تے بھائی آفس چلے گئے تے بے بے سامان چک کے اکٹھا کر رہے آں کیونکہ ہن بھابی ہوراں نوں میں چھڈن جانا گھر۔ کھانا شانا وی ریڈی ہو گیا، تے چلیے ہن تہانوں چھوڑ آواں۔ ایہہ ایتھے، ہاں، پراں میں رکھ لینا۔ بے بے، نالے دودھ دا ڈبہ ختم ہویا ہے، اوہ وی لے لواں گا۔ کی؟ آ دیکھ نا، بالکل اچھی نہیں لگ رہی۔ کیہڑی آ؟ آ کیاری ساری۔ ایہہ کیاری انشاءاللہ تعالیٰ جیہڑا نا۔ نہیں، نہیں، گملے جیہڑے ایہناں نوں فی الحال کڈھ دے، وچ بوٹی شوٹی۔ تے ایتھے گوڈی شوڈی تینوں کرنی پینی۔ دیکھو، صاف ستھری نا، خوبصورت۔ نہیں، گوڈی کراں گے انشاءاللہ تعالیٰ۔ دراصل نا ایہہ ہویا اس طرح ہے کہ بس مقدس دی وجہ توں نا، ڈلیوری دی وجہ توں ایہناں چیزاں دا دھیان ہی دے نہیں ہویا صحیح طرح۔ ایہہ کڈھ کے نا، ہن جیہڑے گملے رکھنے نے، اوہناں نوں وچوں سیمنٹ دا پوچا لا کے فیر اوہناں نوں کوئی بوٹی شوٹی لاواں گے۔ ویسے وی بس شاپر وغیرہ نا، کچرا وغیرہ کلوز کر دے، سارا کڈھ دے۔ ہاں، ادھر وی کرنی ہے ماشاءاللہ، ادھر وی کرنی۔ آ امی پٹن ہی نہیں دیندی، امی کہندی اے پیلکاں دا بوٹا، ایہہ لگیا رہن دے، میں پیلکاں کھانیاں جدوں ایہدے پیلکاں لگ جان گیاں۔ اس واسطے ایہنے میں پٹیا ہی نہیں ہے۔ ہاں، ویسا بچیاں والا۔ ہاں، میں کوئی جرسی جرسی پا لواں، ٹھنڈ ہو رہی ہے، تے فیر تہانوں چھڈ آنا۔ مقدس، میں بے بے نوں چھوڑ آواں، نال ایہدا دودھ دا ڈبہ لے آواں۔ ٹھیک ہو گیا؟ تے ہور کوئی چیز تاں نہیں لین والی؟ اوکے ہو گیا۔ تے ماشاءاللہ جی، مقدس نے ایہہ کڈھ کے رکھ ہی لیا۔ میرے خیال ایہدے توں دودھ پانا ہے۔ واہ بھائی واہ، ایہہ ویسے مینوں بہت پیارا لگیا، ویکھ نا۔ چمچ وی، سب کچھ۔ چمچ وی نال، ماشاءاللہ۔ باہر کتے جانا ہووے نا تے۔ ہاں، باہر بور کتے جانا ہووے، آپاں کدھر جانا اے؟ آپاں ایتھے ہی رہنا۔ آپاں نا سدھے، ہاں، چھت جاندے ہی گھٹ آں۔ چلیے جی۔ ہاں، اماں جی ہونی تے ماشاءاللہ مینوں لگدا شاور لے رہے۔ شاور نہیں لے رہے، ویسے واش روم گئے، منہ ہتھ چنگی طرح دھو کے کہ اتے ماس وی نہ رہ جائے۔ اس واسطے اوہ تھوڑا دیر لا کے آندے نیں، بزرگ ہو گئے۔ مینوں لگدا، میں سوچ رہی سی مل کے جاواں، لیکن مینوں لگدا اماں جی ہونی ہن صبح ہی نکل۔ نہیں، امی تھوڑا لیٹ ہو جان گے۔ اگین تو ماشاءاللہ جی، بے بے، بنڈل آف thanks, بہت پیارا اے۔ مینوں تاں ایہہ دیکھو نا جی، ایہہ تھلے پہیے وی لگے اے۔ ایہہ جدوں کاکی بڑی ہو جائے گی نا، ایہدے چ کھچ کھچ کے لے جائے گی کہ میں ایہنوں ایہدے دودھ کڈھ کے دیو، کنٹینر ٹائپ۔ میری بڑی مما لے کے آئی ہیں۔ ہاں، بڑی مما لے کے آئی، ماشاءاللہ۔ بہت یونیک ہیگا۔ میں دیکھ رہیا سی تہاڈی جتی ول۔ اچھا۔ میں کہیا جتی وائٹ وائٹ تے کتھوں پھڑی جے؟ برانڈڈ؟ ایہہ بھابی دبئی والے۔ اچھا، اچھا۔ اوہناں نے بھیجے۔ دبئی چوں آئی اے، واہ جی واہ۔ آہ تھلے میرے خیال پلاسٹک جیہا لگیا ہویا، بہت اچھا بنیا شوز اے، بہت ڈیسنٹ ہیگا، کمفرٹیبل وی بڑا ہونا اے نا؟ بہت، بہت زیادہ۔ اصل چ مینوں شوزاں دا بہت زیادہ شوق آ۔ اچھا، اچھا۔ بہت شوق نال میرے کول شروع توں میں شوز جاگر وغیرہ بہت لائک کیتے نا۔ اور ہجے وی ساڈے ایداں دے شوز اے، پینڈو سٹائل، کیسی گل اے جی؟ بس ماشاءاللہ۔ ہیں؟ ایہہ ہن کہہ رہی ٹوکری۔ ہاں جی۔ وی ٹوکری لے، ٹوکری مقدس ضرورت نہیں اے ٹوکری، کیونکہ اپنے کول ہیگی۔ ٹھیک۔ میں ویسے سوچ رہیا سی بےبے کہ ایتھے دو کل لا کے نا ایتھے، ہیں، تے کوئی سٹینڈ جیہا کوئی 200-400 دا یا اوتھوں جا کے سیل والی جگہ دکان توں دیکھ کے نا تے ایتھے لا دیاں گا تے کلاں نال ٹنگ دیاں گا تاکہ ایندا وائپس وغیرہ بیبی دا، نہیں، نہیں۔ وائپس وغیرہ بچے دے اوہدے وچ آ۔ ٹوکری مقدس تیرے کول ہے نا؟ ہاں جی۔ اوہ دوسری ٹوکری کتھے تیری؟ اوہ ٹوکری تے پئی اے۔ میں تینوں دسدی ہاں۔ چلو جی، اوہ سیٹنگ چلو کر دین گے بےبے ہوری۔ تے کلاں شلاں نالوں بہتر وا کہ تسی نا وائپس اور ٹشو، ہاں، اور دودھ وغیرہ، جیہڑی ایہہ شاپر وغیرہ پیا نا، ایہہ۔ اچھا، اوہ بیبی دے اگے؟ اوہ دیکھو نا، اوہ چیزاں پئیاں نا۔ ہاں، اوہ تسی ٹوکری دے وچ اوہ شاپر اوہ دیکھ لٹکیا ہویا۔ ہاں، ایہہ بھیڑے لگدے شاپر۔ ایہہ چیزاں نا مطلب کہ نہیں اچھے لگدیاں۔ تے ساڈے کول اک چیز ہے، دیکھو۔ ٹوکری آ وا، ایہدے چ جیہڑا چیزاں ایکسٹرا اوہ کڈھ کے سائیڈ تے کر، شاپر پا لے۔ سائیڈ تے کر دے۔ ہاں۔ ہر چیز صرف ایہدی ضرورت اودوں پینی جدوں توں نوانا۔ ہاں جی۔ ادروائز سائیڈ تے کر دے۔ ڈیلی یوز دیاں چیزاں وا نا، جس طرح اوہ توں ایہدے وچ رکھ کے نا اک سائیڈ تے لگا لے، کیونکہ ایہہ حصہ پورا خالی ہوندا نا۔ ہاں جی، اوہ بیک خالی اے۔ تے رکھ دو، ایتھے رکھ لو، کتے وی تسی رکھ لو۔ آپاں ہیٹر ایتھوں چک دینے آں، کیونکہ ہیٹر دی ہن ضرورت نہیں اے، ہیں۔ ٹھیک۔ آ پانی شانی ایتھے لے آنے آں، 100 روپے دا اوہ میٹ آنا گا، 100 والی سیل توں، اوہ ایتھے رکھ دیاں گے۔ باقی میں اس طرح دی ٹوکری اک بڑی لو۔ بڑی لئیے؟ ایہدے نال دی، ہاں۔ اک بڑی۔ فل سائز وچ، ہاں۔ فل سائز وچ نا۔ تسی بیبی دے سارا A to Z جنا وی سامان اے نا، ایہہ ٹوکری چ پا کے۔ ایہدے وچ تے استعمال ڈیلی دا ہو جانا، باقی جیہڑا نواں سامان اوہدے وچ رکھنا۔ ہاں، سامان ماشاءاللہ ایہہ وی نواں آیا پیا۔ ایہنوں ایتھوں چک لا۔ ہاں، فی الحال، چلو ٹوکری لواں گے انشاءاللہ تعالیٰ، فی الحال تو ضرورت نہیں اے۔ کوئی نہ، اللہ تعالیٰ دی قسمت نال ہر چیز انشاءاللہ ایہدے حصے دی۔ بالکل، انشاءاللہ ایہدے نصیباں نال ہر چیز اللہ پاک دے گا۔ بڑی ہوئے گی، فیر انشاءاللہ ایہنوں واکر لے کے دؤں گی۔ ہاں، واکر ایہدے۔ ایداں دیاں چیزاں ساریاں میرے ذمے۔ چلو۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ باقی سامان اللہ پاک دے ذمے۔ ہاں، الحمدللہ۔ ایہہ فلاور جیہڑے آ، ایہہ جدوں خراب ہو جان، اودوں توں لے لئیں، گلقند بنا کے کھا لیندی۔ ہاں، ویسے ایہناں دا مربہ بن جائے گا گلقند۔ پیٹ پوٹ خراب ہووے گا تاں چلو بندہ دودھ چ پا کے جلاب لے لیندا۔ گلقند تے تیرا پیٹ خراب ہوگا، مینوں دسیں، پیٹ صاف کرنا ہووے، سوری۔ تیرا پیٹ خراب ہوئے گا نا تے کھا عمران لے گا۔ ہاں، ایہہ پیٹ صاف ہو جائے گا۔ چلو آؤ چلیے جی، امی وی آ گئے۔ اوکے۔ آ جاؤ۔ الحمدللہ جی، ایہہ چیز دیکھ۔ ایہہ 100 روپے دا لے کے آیا میں۔ کیسا اے؟ زبردست۔ ہیں؟ زبردست۔ پسند آیا؟ ایہہ کاہدے واسطے لے کے آیا بھلا؟ ایہہ ایتھے اتے پا کے نا، ایدھر پا، ایہہ سائیڈ کر۔ ایہدے اتے بندہ، ایہہ بھیڑی لگدی اے ایداں۔ وچ سدھا کرنا، اودھروں انج۔ انج ایتھے۔ صحیح اے؟ ٹھیک۔ تاکہ چیز صاف ستھری لگے۔ کاکی گھر نہیں اے امی، اوہ روئی جا رہی۔ اوہنوں پہلے دودھ دے لا۔ تے باقی آہ کنے دا ہونا بھلا؟ ایہہ وی نہیں پتا۔ نہیں، ایہہ 250 دا آیا۔ میں اوہ لین لگا تے ایہہ 250 دا اکو پیا سی۔ میں پچھیا تے کنے دا؟ 250 دا۔ میں دستی لے لیا۔ ٹھیک۔ سوہنا۔ اسیں تاکہ لانگ لا دیاں گے نا، ایتھے اک تاں توں دودھ رکھ لئیں، وائپس رکھ لئیں، دوسرا موبائل جیہڑے اوہ بندہ رکھ لیندا ایتھے موبائل، کیونکہ موبائل سرہاندی پیا ہوندا، تاں کدی سر تھلے ہوندا تاں اوتھوں چارجر دی تار جیہڑی اوہ کریک ہوئی پئی اے، اوہ اس دوسرے چارجر اتلے دی۔ ٹھیک اے، ہن میں کل لے آؤنا تھوڑا، ایتھے کل لا کے نا تینوں لا دینا۔ ایدھر اس واسطے نہیں لا رہے کہ بندہ ایتھے جاندا جاندا لنگھدا کوئی وچ وجے نا۔ منجی چکدے وچ۔ ہاں، منجی چکدے ٹٹ جانا۔ ٹھیک اے، تے آہ دودھ دا ڈبہ ایتھے لا دینے۔ آہ دودھ دا ڈبہ آہ لے کے آیا۔ ایہہ جی ہیگا وا نیسلے۔ نیسلے والیاں دا، جیہڑا میں کہندا سی جوس بیکار کمپنی اے تاں، لیکن ہے نیسلے سی، میں دیکھیا ہی نہیں۔ ہن پتہ چل گیا۔ ہاں۔ جی، کافی میرے بھین بھراواں نے نا کمنٹ کیتا کہ نا مدر فیڈ نہیں کرواندے ہیگے، تے جنا کرواندے آ نا تاں اوہناں نال بیٹی نا رجدی نہیں ہیگی۔ اس کر کے فیر ڈبہ لیان تے منگوایا مجبوراً، تاکہ جدوں فیر نہ پیٹ بھرے نا تے فیر اس لئی بنا کے فیڈر دے دئی دا وا۔ تے آپے ہنے لے کے آئے سی کنٹینر جیہا، ملک کنٹینر۔ تے ایہدے وچ میں نا ہن ملک جیہا پا کے رکھ دوں گی تاکہ پاؤنا سوکھا ہو جائے گا نا، چمچ وی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارا پے گیا؟ ہاں۔ امی خیر ہے، تسی اٹھ گئے ہو، باسیاں لیندے ہو۔ تے اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے ہی اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔